مومنین کرام، یہ زری مبارک آ ہیٹھی ذریعہ ہے سیدہ بی بی ام کلثوم بنت علی، حضرت امام حسین علیہ السلام جی بھین، حضرت غازی عباس علمدار جی بھین، حضرت زینب سلام اللہ علیہ جی بھین، کربلا جا دکھ کربلا جو شہادتوں ڈسی کرے ہی بی بی جے گا ہے ان زندان خانے میں بند ہے، ہی روزہ اقدس حضرت بی بی ام کلثوم بنت علی علیہ السلام، بی بی ام کلثوم بنت علی علیہ السلام جو ہیٹھیں تہ خانے جی زیارت ہے، ہی زری مبارک ہے بی بی ام کلثوم سلام اللہ علیہا، السلام علیکیا بی بی ام کلثوم بنت علی، السلام علیکیا اخیتی اخیت الحسن، السلام علیکیا اخیت الحسین، السلام علیکیا اخیتی عباس علمدار، السلام علیکیا اخیتی زین الکبریٰ سلام اللہ علیہا، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بی بی ہر مومن کے جن جن اساں کے پنج ذمے پنج دعاؤں رکھیوں ہیں، بی بی واسطو تے محمد والے محمد جون کے پنج زیارتوں نصیب فرما، بی بی تمام مومنین کے پنج زیارتوں نصیب فرما، تمام مومنین جو مشکلات آسان دا فرما، بی بی پاک وے حق محمد والے محمد جے اساں کے سوائے غم حسین جے ہر غم کا محفوظ دا فرما، مجھے بابا زوار خادم حسین کے عمر دراز دا فرما، مجھے بابا سائیں جی صحت دا فرما، مجھے بابا سائیں کے شام جو زیارت و نصیب عطا فرما، پنجو زوار بنا مجھے بابا سائیں کے، تمام مومنین کے پنجو زیارت و نصیب فرما، تمام مجھے گھر وارن کے زیارت و نصیب فرما، تمام باڑے وارن کے زیارت و نصیب فرما، السلام علیکی یا فاطمۃ الزہرا، السلام علیکی یا بی بی ام کلثوم سلام اللہ علیہا، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، السلام علیکم حسین وعلى علی بن حسین وعلى اولاد حسین، السلام علیکم سکینہ سکینہ بنت امام حسین شہید کربلا، السلام علیکم تہ خانے دی زیارت، بی بی ام کلثوم بنت علی حسین دی بھین، حسین شہید کربلا دی بھین، حسن علیہ السلام دی بھین، بی بی زینب دی مظلومہ بھین، مظلوم بھین بی بی زینب، مظلوم عباس دی مظلوم بھین، عباس دی مظلوم بہن، اور یوں چھڑن بی بی تے کفر سا ہوے پر اس دی کفر سا ہوے میرا نال نہ تھی، او بی بی تے کفر سا ہوے او تو دا گمنا نے در پر ہر کیتا بی بی السلام
السلام علی الحسین وعلی علی ابن الحسین وعلی اولاد الحسین وعلی اصحاب الحسین.